جی، بسم اللہ۔ بھائی ثمر، اسی مسلم ناں دے مسلم ہاں، اسی مسلم ناں دے مسلم ہاں۔ ہن فرقیاں وچ تقسیم ہو گئے، ساڈی سوچ تفرقہ بازی ہے، ساڈی کوشش بئے نوں زیر کرن، اسی دونوں گلاں گھڑدے ہاں۔ بہت اچھا۔ نہ علم نماز تے روزے دا، اے فرض کفایہ کے شے ہے؟ کس شے دا نام شریعت ہے، کے ہوندا ہے حق ہمسایاں دا؟ اے فرض کفایہ کے شے ہے، شاہ جی، کس شے دا نام شریعت ہے، کے ہوندا ہے حق ہمسایاں دا؟ ساں نفرت ہو گئی داڑھی توں، اسی مچھ نوں زینت آہدے ہاں۔ ساں نفرت ہو گئی داڑھی توں، اسی مچھ نوں زینت آہدے ہاں۔ سن شوق شراباں پیون دا، نالے مجرے سندے ہاں خوش ہو کے۔ نت لٹدے ہاں عزت غریباں دی، حق کھاندے ہاں مسکیناں دا۔ جھڑکیندے ہاں روز یتیماں نوں، ساتھوں ساڈے ماں پیو ڈردے ہن۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ ساڈے ماں پیو ساتھوں ڈردے ہن، ساڈی فطرت نافرمانی ہے۔ اسی رزق حرام کماندے ہاں، ہک بئے دا ضان کریندے ہاں۔ چمن صاحب، گلزار ساگر صاحب، کہ چھڑا کجھ ٹکیاں دے لالچ توں انصاف دے نیڑے نہ ویندے، ناحق پئے خون وہیندے ہاں، مسجد دے کولوں لنگھدے ہی نہیں۔ اسی سینمے ویندے ہاں بھج بھج کے، ساتھوں کہیں دی بھین محفوظ وی نہیں۔ نہ دھی تے ماں دا شرم کوئی، بڑھ چڑھ کے نیوندرے دیندے ہاں، فاتحہ خوانی ساتھوں دکھدی نہیں۔ بڑھ چڑھ کے نیوندرے دیندے ہاں، فاتحہ خوانی ساتھوں دکھدی نہیں۔ میرے یار تہجد دور دی گل، سن سدھا کلمہ ہی نہیں آوندا۔ میرے یار تہجد دور دی گل، سن سدھا کلمہ ہی نہیں آوندا۔ اسی دین علم دا نہ سکھدے، اسی دنیا تے بس میل آئے آں، جیتھوں پچھیے اتنا ہی آہدا ہے۔ اسی دنیا تے بس میل آئے آں، جیتھوں پچھیے اتنا ہی آہدا ہے۔ اللہ پاک دے حق تاں یاد وی نہیں، بندیاں دے حق وی بھل گئے آں۔ حاجی صاحب، بھکھے روز گواڈھی سوندے ہن، ساڈے کتے ہی مکھن ودھا چھڈدے۔ بھکھے روز گواڈھی سوندے ہن۔ میں ہور چیزاں وی تہانوں سنا سکدا، میرا مقصد تہاڈے کول داد لینا نہیں ہے، میرا مقصد اک پیغام تہانوں دینا کہ بھکھے روز گواڈھی سوندے ہن، ساڈے کتے ہی مکھن ودھا چھڈدن۔ اسی بوسکیاں ذریاں پیندے آں، اکھیں ویہدیاں پیروں ننگیاں نوں۔ سن ککھ احساس وی نہیں ہوندا، اسی مطلب پورا رکھدے آں، کھا ویندے آں حق حقداراں دا۔ اور نہ حق کھا ویندے آں حق حقداراں دا، نہ بھین نوں کائی شے دیندے آں، نالے بھائی توں کھوہ کے کھاندے آں۔ اسی دینہہ نوں نمازاں پڑھدے آں، ساری رات گناہ وچ نبھدی اے، اور اس گزری رات دا ہر پہلو پھنڈ پھنڈ کے لوکاں نوں دسدے آں۔ اور برا کردے آں نال معصوماں دے، برا کر کے مار گھتیندے آں۔ امتی سدواؤن دا کوئی حق نہیں، کسے مسلم دی سن چھک کوئی نہیں۔ کشمیر تے برما ویکھ لوو، فلسطین اچ کے پیا نہیں ہوندا۔ لبیک دے نعرے لیندے آں، بھج بھج کے مجلس سندے آں۔ لبیک دے نعرے لیندے آں، بھج بھج کے مجلس سندے آں۔ کیا او مسلم ساڈا حصہ نہیں؟ کیا او مسلم ساڈا حصہ نہیں؟ اساں ہن تائیں کیوں اکھ نوٹی ہے؟ بھاویں سنی تے بھاویں شیعہ ہاں، ساڈے ہتھ وچ، بھاویں سنی تے بھاویں شیعہ ہاں، اتھے ہتھ وچ ڈانگاں چائی ودے آں، مسکین دا پنیا ویٹدے آں۔ کدی سوچیا ہے موت وی آنی ہے؟ کدی سوچیا ہے؟ مہربانی، کدی سوچیا ہے موت وی آنی ہے؟ اساں آپ حساب وی دینا ہے۔ نبی پاک نوں کے آکھساں ونج کے، تہاڈی حکم عدولی کیتی ہے؟ نبی پاک نوں کے آکھساں ونج کے، تہاڈی حکم عدولی کیتی ہے؟ ساڈی کون شفاعت کرسی وت؟ نبی پاک نوں وارث آہدے آں، علی پاک نوں وارث آہدے آں۔ اور ساڈا امتیاں آلا منہ کوئی نہیں۔ ساڈا امتیاں آلا منہ کوئی نہیں۔ مہربانی، مہربانی۔ ساڈا امتیاں آلا منہ کوئی نہیں۔ ساڈا ہر ہک فعل شیطانی ہے۔ سن لوڑ ہدایت دی بہوں ساری، ایہہ دنیا داری چھڈ دئیے، آثار قیامت ہن پورے۔ کجھ نیکیاں یار کما لئیے، شرمندہ ہوئیے رب ساویں۔ ایہہ دنیا جھوک فنا دی اے، اللہ پاک دے پاسے بھے آئیے۔ اوہ میثم ساڈا مالک ہے، اوہ کرسی معاف خطاواں نوں۔ آؤ عہد چا کریے توبہ دا، میرا یار ضمیر جگا لئیے، اسی مسلم ناں دے مسلم ہاں۔ واہ، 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 واہ۔